تے میرے رب نے جناب خلیل اللہ دا تذکرہ بھی فرما دیتا ہے نبی بن گئے نے رسول بن گئے نے تے اپنے کار اندرون آغاز کر رہے نے سونیو میں ایویں دے حوصلے کتھوں لے آواں باپ جیڑا ہے اے بت فروش بھی ہے اے بات جیڑا بت بنان والا بھی ہے تے بت اگے ویچن والا بھی ہے تے اے وقت دے نمرود دے بادشاہ دا وزیر خاص بھی ہے اوتا بھی دنیا دا منصب بھی دنیا دا تے جناب ابراہیم علیہ السلام اپنے کر اپنے باپ کو آ جاندے نے اے سنے آجے اللہ دا قرآن حضرت ابراہیم علیہ السلام نے جو اپنے باپ نو اللہ والبلان دی دعوت دیتی ہے میرے رب نے خلیل اللہ دا ایک ایک جملہ اپنے قرآن دا حسن بنا دیتا ہے میرے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی ایک ایک ادان و قرآن دا حصہ بنا دیتا ہے تے آیت کی آمدے نے اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا اے میرے ابا جان یا ابتی اے دیکھ لو کردار دیکھ لو ادب کنہ تے پیار کنہ یا ابتی لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا اے میرے ابو جان تسی کیوں انہاں بتاں دی پوجا کر دے ہو جڑے نہ سن دے نے تے نہ ویکھ دے نے تے نہ ہی تہاڈی کوئی تکلیف دور کرن والے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا باپ بیٹے نو خطاب کر بیٹا باپ نو خطاب کر رہے ہیں تے باپ نو سمجھا رہے ہیں اے میرے ابو جان انی قد جاءنی من العلم اللہ دی طرفوں میرے کل ایسا علم آ گیا ہے ما لم یاتک جڑا تواڈے کل کوئی نہیں جن دی سمجھ تواڈے کل کوئی نہیں ابو جی تسی خوش نہیں ہوندے تواڈے پتر نو اللہ نے نبی بنایا ہے تواڈے بیٹے نو اللہ نے خلیل بنایا فتبعنی ابو جی میری اتباع کرو میرے پیچھے لگ جاؤ میری پیروی کرو اہدک صراطا سویا ابو جی میں تانوں سیدھے رستے تے لے آواں گا اے جنت دی راہ پا دیواں گا او سیال کوٹی ایک گل یاد رکھ جتنے بھی انبیاء آئے نے سارے نبیاں دی دعوت صراط مستقیم دی دعوت ہر نبی دی دعوت حق دی دعوت ہر نبی دی دعوت سچ دی دعوت جنت دی دعوت فرمایا ابا جان یا ابتی لِمَ تَعْبُدُ الشَّیطان ابو جی تسی شیطان دی پوجا عبادت کیوں کر دے ہو سونے ہو اے قرآن دے جملیاں تے غور کرے آجے میں سورہ مریم دے 16واں پارا پڑھ رہے ہما اللہ پاک نے او خیر اللہ دی پوجا نو شیطان دی عبادت کے آئے جڑا رب دا در چھڑ کے غیران دے در تے جبین جھکاندا ہے وہ شیطان دا پجاری ہے شیطان دی پوجا کردا ہے اور سونے ہو سمجھو فرمایا یا ابتی ہے میرے ابا جان لا تعبد الشیطان ان الشیطان للرحمن عصی اے ابا جان تسی شیطان دی بندگی کیوں کر دے ہو شیطان دی پوجا کیوں کر دے ہو کیونکہ شیطان تے وعدے رب العالمین دا دشمن ہے انہیں نافرمانی کیتی ہے رب دی یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا واہ ابراہیم علیہ السلام تیری توحید تو جاگی بار دیا
کیا کمال کر چھڑی ہے۔ لیکن جنہ دے دلاں تو اللہ دی طرفوں موراں لگ جان نا، اور جنہ دے دلاں تے تالے لگ جان، وہ مرتد ہو کئی مردے نے، پاویں کوئی نبی بھی زور لگا لے، اللہ دی طرفوں جنوں ہدایت نہ ملے تے لب دی نہیں۔ ہدایت دینے والا کون ہے؟ اللہ ہے۔ فرمایا اے میرے ابا جان، مینوں اس چیز دا ڈر لگدا ہے کیونکہ میں تہاڈا جایا واں، تسی میرے باپ ہو، مینوں یہ چیز دا ڈر لگدا ہے کہ اللہ دی طرفوں تانوں عذاب نہ آ جائے۔ رب نو چھڈ کے غیراں دی پوجا کرن والے آ، رب نو چھڈ کے غیراں اگے امیداں رکھن والے آ، ڈریا کر کیتے اللہ دی عذاب دا، تیرے رب دا عذاب نہ آ جائے، رب دی پکڑ نہ آ جائے۔ فرمایا ایمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی اگر تسی اے غیر دی پوجا تے بتاں دی پوجا نہیں چھڈو گے تے شیطان دے بیلی بن جاؤ گے۔ ہن مننا تے چاہیدا سی نا، جی میں پتر اے گفتگو کر رہا سی، پھر بیٹا بھی عام نہیں، رب دا نبی ہے، تے جدو بیٹا ابو جی ابو جان کہہ کے چنگی گل دی طرف دعوت دے، تے پتر دا دل کر دینا بسم اللہ میرے پتر آمنا وصدقنا، میں تیری بات نو ماننا ویاں تے ایمان بھی رکھنا وا۔ ہن سمجھان اندر نبی دے سمجھان اندر کوئی شک ہو سکدا؟ نکھیڑے ہی کٹ دتے، نکھیڑے۔ تے باپ نے جدو ایک گلاں سنیاں نے تے اگو منن دی بجائے کی آمدہ کالا اراغبن کالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وحجرنی ملیا۔ اے آزر کو کی امدہ او میرے بیٹے تو مینو اب میرے بتاں تو جدا پیا کرنا ہے، اگر تو اس بات تو باز نہ آیا، اگر تو اس بات تو باز نہ آیا، میرے بتاں نو برا پلا کہندہ ہی رہا وَحْجُرْنِي مَلِيًّا، تے میں تینو رجم کر دیاں گا، میں تیری جان لے لواں گا۔ اللہ اکبر کبیرہ، تے جا چلا جا میرے گھر دے اندروں، تو مینوں ہی ایک رب وال بلان والا۔ واہ ابراہیم علیہ السلام، میں تواڈے حوصلے تو قربان جاواں، اپنے باپ دیاں گالیاں بھی سن کے اور باپ دیاں دھمکیاں بھی سن کے پھر بھی دعاواں ہی دیندا رہیا ہے۔ باپ دیاں گالیاں سن کے، باپ دیاں دھمکیاں سن کے تے پھر بھی پیار تے محبت دی بولی بولدا رہیا ہے۔ تے جاندیاں جاندیاں نا جناب ابراہیم علیہ السلام ایک گل کر جمدے نے، کالا سلام علیک۔ ہائے اے قرآن پڑھ خدا دی قسم، اے تیرے سارے دکھی دور ہو جا۔ قرآن تے پڑھ تینو توحید دے پہاڑ دا پتا چلے توحید کتنی اہم ہے۔ فرمایا کالا سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیظا۔ اے میرے ابا جان، تسی میں نو مارن دی دھمکی دے رہے ہو، تسی میں نو جلا وطن کرن دیاں دھمکیاں دے رہے ہو، ابو جی میں تہاڈی بے ادبی نہیں کرانگا، تہاڈیاں گستاخیاں نہیں کرانگا۔ کالا سلام علیک، ابو جی اگر تانو میری دعوت چنگی نہیں لگ دی، اگر تانو میرا عقیدہ چنگا نہیں لگ دا، کالا سلام علیک، ابو جی اگر تانو میرا طرز عمل چنگا نہیں لگ دا، مینو رب نے نبی بنایا تے پھر سن لو، میں لڑتے نہیں سکدا، میں تہاڈی بے ادبی تے نہیں کر سکدا، میں تہاڈے نال دھکا تے نہیں کر سکدا، لیکن ابو جان اے رب نے انبیاء نو ایک وصف دیتا ہے، کالا سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیظا۔
ابو جی تانوں سلام ہوئے، میں تہاڈی بے ادبی نہیں کرانگا، گستاخی نہیں کرانگا۔ ابو جی تانوں تہاڈا گھر مبارک ہے، تانوں تہاڈیاں رہائشاں مبارک ہے، لیکن اے کتے دل اندر نہ لے آیا جے کہ میں تہاڈے واسطے بد دعا کرانگا یا تہاڈے واسطے کوئی پروپیگنڈا کرانگا۔ ابو جی سن لو، ساستغفر لک ربی انہ کان بی ابو جی میں پھر بھی تہاڈے واسطے اللہ کے بخشش دیاں دعاواں کردا ہی رہاں گا، جب تک میرا رب مینوں روکے گا نہیں میں تہاڈی ہدایت دیاں دعاواں کردا رہاں گا۔ او سیال کوٹیا در حقیقت رشتہ ہی ایڈا اونچا ہے، اے رشتہ ہی ایڈا سچا ہے، اس رشتے نوں چھڈیا بھی نہیں جاندا تے نافرمانی بھی نہیں کیتی جاندی۔ اے تے پتہ نہیں اج دا نوجوان کیویں حوصلے کردا ہے، جس باپ نے نو پالے ہے، جس باپ نے نو اچھا پڑھایا تے لکھایا، آج اے اپنے قدمہ تے چلن دے قابل ہو گیا ہے، آج اے معاشرے اندر اندہ نام بن گیا ہے، انہوں اچھی جاب مل گئی ہے، اچھی نوکری تے کاروبار مل گیا ہے، اے کارخانے تے فیکٹریاں دا مالک بن گیا ہے۔ پتہ نہیں آج دا نوجوان کیویں اپنے باپ نو چڑک لیندہ ہے، پتہ نہیں آج دا نوجوان کیویں اپنے باپ دی گستاخی کر لیندہ ہے، اپنے باپ دی بے ادبی کردہ ہے، اپنے باپ نو کیویں گالیاں کڑ لیندہ ہے۔ اور سونے ہوئے اس رشتے تو بغیر تے گزارا کوئی نہیں۔ اللہ دی قسم میں کئی بڑے بڑے سرمایہ دار، بڑے بڑے عہدے تے منصب دے مالک، بڑیاں بڑیاں کوٹھیاں تے بلڈنگاں دے مالک، میں تے انہاں نو وی روندے ہویاں ویکھے ہے، او وی چیخا مار مار کے روندے نے، اے رو کیوں رہنے؟ حضرت جی دنیا دی ہر چیز مل گئی ہے، حضرت جی بینک بیلنس بھی کافی ہے، گھر دا مال بھی بڑا ہے، اچھیاں کوٹھیاں تے بلڈنگاں تے کاروبار مل گئے نے، اللہ تو اللہ گڈیاں لب گئیاں نے، لیکن حضرت جی جس باپ نے پالے ہے جو بڑھا باپ نظر نہیں آ رہا۔ اور سونے ہو اے رشتہ جدو کھس جاندہ ہے پھر پچھتانا تے کیا پچھتانا؟ اگر والدین حیاتی تے قدرہ کر لے، جنہاں نے اپنے ماں باپ دیاں قدرہ کی دیاں نے، رب نے دنیا اندر بھی عزت تے مقام عطا فرما دیتے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو دعوت دیتی ہے تے پھر باپ دی طرف ہونا اے دھمکیاں بھی لب گئیاں نے، جلا وطن بھی ہو گئے تے جلا اپنے گھروں بے کر بھی ہو گئے، لیکن توحید بیان کرنا نہیں چھڑی، بلکہ دوسرا مرحلہ